دعویٰ کرن والے کوئی آپ نو جناب پناہ نہیں دے رہا. میرے دوستو اتھائی میں ترجمہ نہیں کرنا چاہنا. ذرا تھوڑا جا غور تے کر جدو سفر دی حالت ہوئے بندہ سفر دی اندر جاوے تے پھر اگلے بلاون والے ہوئے ظاہری طور تے بیلی تے سجڑ ہوئے پر مشکل ویلے جدو یار چھٹ جاوے اس ویلے تیرے دل تے کیا گزر سی. اے تے شاندان نبوت چراغ گلستان نبوت پھولے پیا. اے سفر دی حالت دے اندر کی میں مینوں اتھے ہی لگدا ہے حضرت سلطان اللہ رفیع حضرت رحمت اللہ علیہ فرماندے نے انشاءاللہ کوئی کوئی مسافر نہ ہو. انشاءاللہ کوئی مسافر نہ ہووے تے ککھ جنہاں نو بھارے ولی دی گل چنگی لگی آکھ سبحان اللہ اور سچے ولیاں نو منن والا کہ سبحان اللہ. اور میں اپنے علماء دی موجودگی دی اندر کچھ لوگ علماء دیو بنتے اے بھی گلاں کردے نے ولیاں نو نہیں منتے. ترجمانی کرتا ہے اپنے علماء دی اپنے پیر و مرشد دی اپنی جماعت دی اہل سنت دی اسی ولیاں نو اے منتے ہاں. میں کہندا ہونا الصلاۃ مفتاح الجنہ جنت دی چابی نماز نماز دی چابی وضو وضو دی چابی تسمیہ تسمیہ دی چابی نیت نیت دی چابی توکل توکل دی چابی یقین یقین دی چابی اعتراف وحدانیت اعتراف دی چابی اقرار وحدانیت اقرار دی چابی رضا رضا دی چابی ثنا ثنا دی چابی فنا فنا دی چابی بقا بقا دی چابی لقاء خدا. ولی نو منن والا بولے گا ولی بقا دی چابی لقاء خدا لقاء خدا دی چابی عشق مصطفیٰ عشق مصطفیٰ دی چابی صحبت اولیاء. جی آگے سبحان اللہ. میری گھڑی تروٹ کے تھلے ڈھائے پہ تو اڈی سبحان اللہ تھائی کھلا. چلو کوئی آنکھو سبحان اللہ. خوش تے بیٹھے یا خوش بیٹھے یہ ہو بھی نہیں سکتا ذکر حسین ہوئے تے مومن فر اصل مومن تو ہوئی تو سن. اس وقت اللہ نے ولی نکال چنگی لگی ہے تے اللہ دا ولی آدھا انشاءاللہ کوئی مسافر نہ ہوئے اتے ککھ جنہاں نو بھارے وما علیہ الا البلاغ المبین.